الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم حامیم والکتاب المبین انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین فیہا یفرق کل امر حکیم امرا من عندنا انا کنا مرسلین رحمتا من ربک انہ هو السمیع العلیم صدق اللہ مولانا العظیم القدیم الکریم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بحضور خیر الانام ہدیہ درود و سلام پیش کرو الصلاۃ ایک آواز نال مل کے سارے نے کہنا ہے الصلاۃ والسلام وعلی آلک واصحابک یا حبیب اللہ سر کو سجدے میں جھکا یہ بخششوں کی رات ہے یہ بخششوں کی رات ہے تسی بس یہ ردیف کئی جانی ہے باقی دی لکھی ہوئی ساری نظم میں آپ پہ پڑھ لینی ہے مل کے بولو سر کو سجدے میں جھکا یہ بخششوں ہے سر کو سجدے میں جھکا یہ بخششوں کی رات ہے بخششوں کی طرف آ یہ بخششوں عائشہ بی بی نے پوچھا رو رہے ہیں آج کیوں عائشہ بی بی نے پوچھا رو رہے ہیں آج کیوں بول اٹھے مصطفیٰ یہ بخششوں ہے بخششوں کی طرف آ یہ بخششوں آج ہر عاصی کی معصیت مٹا دیں اے خدا آج ہر عاصی کی معصیت مٹا دے اے خدا بخششیں کر دے عطا یہ بخششوں ہے سر کو سجدے میں جھکا یہ بخششوں اپنی ساری غلطیوں پر ہو کہ نادم توبہ کر اپنی ساری غلطیوں پر ہو کہ نادم توبہ کر بخش ہی دے گا خدا یہ بخششوں ہے سر کو سجدے میں جھکا یہ بخششوں
اور بولی رحمتیں دھل گئے ہیں سب گناہ تیرے ظہیر بولی رحمتیں دھل گئے ہیں سب گناہ تیرے ظہیر اب نہ رو چل گھر کو جا یہ بخششوں کی رات ہے بخششوں کی طرف آ یہ بخششوں ذی منزلت عوام اہل سنت حاضرین و ناظرین و سامعین کرام شعبان المعظم دی 12 تاریخ ہے اور جمعۃ المبارک دا پیارا دن ہے میں اپنے وعدے دے مطابق شعبان المعظم دی 15ویں رات یعنی شب براءت دیاں شاناں سنان دا ارادہ لے کے آیا ہوں شب دا معنی رات عربی دا لفظ نہیں عربی وچ شب نو کہندے نے لیلہ شب فارسی زبان دا لفظ ہے یہ ساڈے ہاں مستعمل ہے براءت دا معنی ہے آزادی انج سمجھو اس رات نو لیلۃ البراءہ یا شب براءت تاں کیا جاندا ہے کیونکہ اس رات وچ اللہ اپنے گناہگار بندیاں نو گناہاں تو آزاد کر چھڑ جائے اس رات میں لیلۃ الرحمہ بھی کیا جاتا ہے رحمت والی رات یعنی اس رات اللہ تعالیٰ اپنیاں رحمتاں دے بے بہا خزانیاں دے منہ ہر کسے واسطے کھول دیندہ ہے اس رات نو لیلۃ المبارکہ بھی کیا جاتا ہے برکت والی رات مبارک رات کیونکہ اللہ تعالیٰ اس رات وچ اپنے بندیاں دے رزق وچ برکت دا نزول فرماندا ہے انہاں دی صحت وچ تندرستی وچ برکتاں دا نزول فرماندا ہے اور یہ رات خوشیاں تے مسرتاں والی مبارک رات ہے اس واسطے اس رات نو شب مبارکہ یا لیلۃ المبارکہ بھی کیا جاتا ہے حضرات اس رات دیاں عزتاں تے عظمتاں دی ابتدا قرآن مجید دے انہاں لفظاں دے ترجمے تو کرنے ہیں جڑے میں دوران خطبہ تلاوت کیتے نے اللہ دا قرآن 25واں پارہ سورۃ الدخان دی آیت نمبر 1 2 3 4 5 اور 6 اچھی ساری بول دیا کرو اللہ تعالیٰ نے ارشاد فرمایا حامیم والکتاب المبین انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کننا منذرین فیہا یفرق کل امر حکیم امرا من عندنا انا کننا مرسلین رحمتا من ربک إنه هو السميع العليم ترجمہ سماعت فرماؤ اللہ فرماتا ہے حامیم اے حروف مقطعات نے قرآن مجید وچ اکثر سورتاں دی ابتدا وچ اے حروف استعمال ہوئے نے مثال دے طور تے الف لام میم قاف کاف ہا یا عین صاد حامیم اس طرح اے حروف مقطعات مختلف شکلاں وچ مختلف صورتاں دی ابتدا وچ استعمال ہوئے ہیں مفسرین کرام نے اگرچہ انہاں حروف تے لمبیاں گلاں کیتیاں نے مگر لمبیاں گلاں کرن تو بعد بھی اے لکھیا ہے کہ ہن اگے کوئی گل نہیں ہو سکتی انہاں حروف مقطعات دا علم یا قرآن بھیجن والے خدا کو لے یا جدی نال
کائنات بن کے آیا ہے مصطفیٰ کولے والکتاب المبین قسم وضاحت والی روشن کتاب دی انا انزلناہ فی لیلۃ مبارکہ بے شک اسی اس کتاب ہدا قرآن مجید نو برکت والی رات وچ اتارے ہے انا کننا منذرین بے شک اسی ڈر سنان والے ہیں حضرات علماء مفسرین لکھ دے نے کہ اس لیلہ مبارکہ تو مراد شعبان دی 15ویں رات یعنی شب برات ہے حضرات یعنی اللہ ارشاد فرماندا ہے کہ اس رات وچ اساں اپنی کتاب ہدا قرآن نو نازل کیتا لیکن حضرات اگر قرآن پاک دا مطالعہ کریے تے قرآن دسدا ہے کہ قرآن مجید رمضان شریف وچ نازل ہویا ہے اللہ تعالیٰ نے ارشاد فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن شریف دا مہینہ او برکت والا مہینہ ہے کہ جدے وچ قرآن نازل کیتا گیا بلکہ صرف رمضان دا ذکر نہیں کیتا رمضان دی رات بھی دسی اللہ تعالیٰ نے ارشاد فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر اللہ ارشاد فرماتا ہے کہ اسی اس کتاب ہدایت نو قرآن مجید نو لیلۃ القدر وچ نازل کیتا تے تینوں کی پتہ لیلۃ القدر کی چیز ہے حضرات میں عرض کر رہا ہوں کہ قرآن نے وضاحت کیتی ہے کہ لیلۃ القدر وچ رمضان شریف وچ قرآن اترے آئے تے صحیح احادیث تو ثابت ہے کہ رمضان شریف دے آخری عشرے دیاں تاک راتاں وچ لیلہ قدر یعنی شب قدر تشریف لے آوندی ہے حضرات ہن ان دوواں فرمودات اندر دوواں فرامین اندر کس طرح تطبیق ہو سکتی ہے ایک پاسے فرمایا کہ رمضان شریف دے اندر لیلۃ القدر وچ قرآن نازل ہویا دوسرے پاسے مفسرین کہندے نے کہ لیلہ مبارکہ تو مراد شعبان دی 15ویں رات شب برات ہے او دے وچ بھی قرآن اتریا اے دے وچ بھی قرآن اتریا مطلب کی ہے علماء سمجھان واسطے کہندے نے عام بندیاں نو انج سمجھو نزول دو قسم دا کتنی قسم دا ڈٹ کے بولیا کرو نزول کتنی قسم دا دو قسم دا ایک قسم نزول تقدیری دوسری قسم نزول حقیقی نزول تقدیری تو مراد اللہ دے حکم تے اللہ دا قرآن جڑا لوح محفوظ تے محفوظ سی اللہ دے حکم تے او سارا قرآن فرشتیاں نے پہلے آسمان تے منتقل کر لیا نقل کر لیا انہوں کہندے نے نزول تقدیری فرشتیاں نے لوح محفوظ تو سارا قرآن شب براءت شعبان دی 15ویں رات نو آسمان اول تے لے آؤں پھر نزول حقیقی تو مراد کہ ایک قرآن 23 سالاں دے عرصے وچ تھوڑا تھوڑا کر کے ملت اسلامیہ امت مسلمہ اسلام دے فرزندان دی ضرورت اور حاجت دے مطابق اتر دا رہا تے حضرات اس نزول حقیقی دی ابتدا رمضان شریف دے آخری عشرے دی رات شب قدر تو ہوئی ہے حضرات ہن کی سمجھ لگی کہ شعبان المعظم دی 15ویں رات وچ اللہ تعالیٰ دے حکم تے فرشتیاں نے لوح محفوظ تو قرآن آسمان دنیا تے نقل فرما لیا عالی وقار حضرات تے اے شعبان المعظم دا مہینہ اللہ کریم جل شانہ نے شب براءت دا انتخاب کر کے اس رات نو اس مہینے دے اندر رکھیا ترجمہ سننا تے پھر اس مہینے دی شان سناوا اگے اللہ فرماندا ہے فیہا یفرق کل امر حکیم دے اندر ہر حکمت والا کام بند دیتا جاندہ ہے فرشتیاں دیاں ڈیوٹیاں لا دیتیاں جاندیاں نے جنہ بندیاں نے جمنا پیدا ہونے انہ دیاں فہرستان تیار کر لیاں جاندیاں نے جنہ دیاں اکھاں بند ہونیاں نے جنہ نے وفات پانا ہے مرنا ہے انہ دیاں انڈکساں تیار کر لیاں جاندیاں نے جنہ نے اس سال حج کرنے انہ حاجیاں دیاں فہرستان تیار کر لیاں جاندیاں نے حتیٰ کہ علماء کہندے نے عزتاں ذلتاں دی تقسیم حتیٰ
کہ رزق دی تقسیم دے بھی حوالے دے نال لسٹاں تیار کر لیاں جاندیاں نے کنوں کنوں کتنا کتنا رزق ملنا ہے فرشتیاں نو لسٹاں دے دتیاں جاندیاں نے سید ظہیر احمد ہاشمی ہاتھ جوڑ کے کہنا چاہتا ہے یارو جے اللہ دے فرشتیاں نو ایک سال پہلا پتہ لگ سکتا ہے کنوں ذلت ملنی ہے کنوں عزت ملنی ہے کنے پیدا ہونا ہے کنے مرنا ہے کنوں کس جگہ تے کتنا رزق ملنا ہے جے فرشتیاں نو پتہ لگ سکتا ہے فرشتیاں دے امام میرے تیرے نبی محمد نو کیوں نہیں پتہ لگ سکتا اللہ فرماندا ہے امرم من اندنا ساڈی جانب دے حکم دے نال ساڈی جانب دے حکم دے نال انا کنا مرسلین بے شک اسی بھیجن والے ہاں رحمت من ربک اے پیارے حبیب تیرے رب دی رحمت انہ هو السمیع العلیم بے شک سمیع بھی علیم بھی ہے حضرات گرامی اے شب براءت پاکاں والی رات عزتاں والی رات رحمتاں تے برکتاں والی رات آزادیاں والی رات اللہ نے شابان شریف دے اندر رکھیے آؤ میں حدیث پڑھ کے دساں میرے تیرے نبی نے شابان دا مہینہ کنج گزارے آئے اسی کنج گزارنے ہیں تے مصطفیٰ کریم نے اے مہینہ کنج گزاریا ہے توجہ تے پیار نال حدیث سنی امام اجل امام احمد بن شعیب النسائی رحمت اللہ تعالی علیہ دی السنن کتاب الصیام وچ حدیث پاک موجود ہے عن اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ قال قلت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لم ارک تصوم شہرا من الشہور ما تصوم من شعبان فقال النبي صلى الله عليه وسلم ذلك شهر يغفل الناس عنه بين رجب ورمضان وهو شهر فيه ترفع الأعمال إلى رب العالمين فأحب أن يرفع عملي وأنا صائم أو كما قال عليه السلام اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ کہندے نے میں اکثر ویکھنا سرکار نے شعبان دے مہینے وچ روزے رکھیا کرنے میں ایک دہاڑے پوچھیا سونیا مہینے تے سارے اللہ دے بنائے ہوئے نے محرم الحرام بھی اللہ دا محرم الحرام بھی اللہ دا سفر المظفر بھی اللہ دا ربیع الاول بھی اللہ دا ربیع الثانی بھی اللہ دا جمادی الاول بھی اللہ دا جمادی الاخرى بھی اللہ دا رجب المرجب بھی اللہ دا شعبان المعظم بھی اللہ دا رمضان المبارک بھی اللہ دا شوال المکرم بھی اللہ دا ذوالقعدہ بھی اللہ دا ذوالحج بھی اللہ دا سونیا 12 دے 12 مہینے اللہ دے بنائے ہوئے نے سونیا پر رمضان المبارک تو بعد شعبان شریف دیاں پرنور گھڑیاں دے اندر میں جتنے تانوں روزے رکھ دیاں پانا اور کسے مہینے وچ تساں اتنا بڑھ چڑھ کے روزے دا اہتمام نہیں کر دے سرکار وجہ دس دے وہ وجہ کیے نبیاں دے سردار دے چہرے تے مسکراہٹ گہری ہو گئی فرمایا ہو بشہر یغفل الناس عنہ بین رجب و رمضان اے میرے امتی اسامہ بن زید لوکاں تک کی گل پہنچا دے لوگ اس مہینے تو بے خبر نے لوکاں نو پتہ ہی نہیں کہ شعبان شریف دیاں شانہ تے عظمتاں دا عالم کیے فرمایا بین رجب و رمضان اے رجب تے رمضان دے درمیان آندا ہے جملہ سنی اے دے ایک پاسے رجب ایک پاسے رمضان جڑا اس جملے تے نہ بولیا میں مڑ کے انہوں کہنا ہی نہیں کیونکہ انہیں پوری تقریر وچ بولنا ہی نہیں اے دے ایک پاسے رجب ایک پاسے رمضان ایک پاسے رجب ایک پاسے رمضان ایک پاسے رجب ایک پاسے رمضان رجب اوے جدے وچ محمد اللہ دا مہمان بنیا کہ رمضان اوے جدے وچ محمد دی امت اللہ دی مہمان حضرات رجب او جدے وچ مصطفیٰ اللہ دے پرونے بنے تے رمضان او جدے وچ مصطفیٰ دی امت اللہ دی پرونی بن دی ہے
حضرات اگلی وجہ سرکار دا فرمان فرمایا رجب شہر اللہ و شعبان شہری و رمضان شہر امتی لوگو رجب اللہ دا مہینہ رجب اللہ دا مہینہ بولیا کرو رجب اللہ دا مہینہ شعبان میرا مہینہ رمضان میری امت دا مہینہ حضرات گرامی جی نہیں سمجھے تھے آؤ تھوڑی جی وضاحت کر کے سمجھا دینا سرکار نے فرمایا رجب المرجب اللہ دا مہینہ شعبان میرا مہینہ سینٹر وچ شعبان میرا مہینہ ہے رمضان میری امت دا مہینہ ہے ایدر اللہ دا مہینہ ایدر امت دا مہینہ سینٹر وچ سرکار دا مہینہ شعبان المعظم گویا اللہ کریم نے فیصلہ کر دیتا ہے لوگوں متاں ڈائریکٹ پوڑیاں چڑھنیاں شروع کر دیو بوتھیاں تے ماراں گے جن نے ساڈے تک پہنچنا ہے محمد دے بوئے تے آنا پائے گا کہ جڑی رحمت برکت عزت ساڈے کولوں جائے گی محمد دے بوئے تو ہو کہ تواڈے تک پہنچے گی اعلیٰ حضرت نے تائیں تے کیا ہے نہ بخدا خدا کا یہی ہے دے نہیں اور کوئی مفہم کہ بخدا خدا کا یہی ہے دے نہیں اور کوئی مفہم کہ جو وہاں سے ہو یہیں آ کے ہو جو یہاں نہیں تو وہاں نہیں نبیان دے تاجدار نے فرمایا لوگو ایک پاسے رجب ایک پاسے رمضان درمیان وچ اے میرا مہینہ ہے حضرات گرامی اس مہینے دی شان اور سننا درا نبیان دے تاجدار ارشاد فرما دینے معراج دی رات جدوں میں اللہ دے دربار وچ پہنچیا گلاں باتاں ہوندیاں رہیاں اور بھی گلاں ہویاں سرکار کہندے نے میں اللہ دی بارگاہ وچ سر سجدے وچ رکھ کے عرض کیتا مولا تو حضرت موسیٰ علیہ السلام نو عصا دیتا وہ جتھے سٹ دے سن وڈا سارا سپ بن کے جادوگراں دے سپاں نو نگل جاندا سی عربی وچ لفظ صوبان استعمال ہوندا ہے وڈے سپ واسطے قرآن نے یہ لفظ حضرت موسیٰ دے عصا واسطے استعمال کیتا صوبان جملہ سنیو نبی پاک علیہ السلام کہندے نے میں سر سجدے وچ رکھیا میں عرض کیتا مولا تو حضرت موسیٰ علیہ السلام نو صوبان عطا کیتا ایدے مقابلے وچ مینوں کی دتا ہے فرمایا حبیب پیارے جے اساں موسیٰ نو صوبان دتا ہے تینو شعبان جے اساں موسیٰ کلیم لو صوبان دتا ہے اساں تینو ماہ شعبان دتا ہے کل کالیاں واللیل زلفاں والیا سونیاں آمینہ دیا چلا سن لے حضرت موسیٰ دا صوبان جادوگراں دے سپانوں کھا گیا سی ماہ شعبان تیری امت دے گناہاں کھا گیا تیری امت دے گناہاں ماہ شعبان وچ وسن والیاں رحمتاں کھا جان گیاں سرکار فرماندے نے ایدے ایک پاسے رجب ایک پاسے رمضان درمیان وچ شعبان فرمایا لوگو اے مہینہ ایسا مہینہ ہے ترفع فیہ الاعمال الى رب العالمین اس مہینے دے اندر اللہ دے حضور رب العالمین دی بارگاہ وچ بندیاں دے اعمال پیش کیتے جاندے نے ہن توجہ رہے ساریاں دی تے مزہ آئے گا نبی پاک علیہ السلام نے کثرت نال روزے رکھن دی وجہ بیان فرمائی سرکار فرماندے نے صحابہ میں اس مہینے وچ کثرت نال روزے تاں رکھنا وا کیونکہ اس ماہ پر نور دے اندر اللہ دے حضور دے بندیاں دے عمل پیش کیتے جاندے نے فاحب ان یرفع عملی وانا صائم تے مینوں ایک گل پسند ہے جدوں میرے عمل میرے رب دے حضور پیش کیتے جاون میں روزہ رکھیا ہووے روزہ رکھیا ہوئے عالی وقار حضرات اے مہینہ کیڑا شان والا شعبان علماء کہندے نے اس مہینے دے 5 حروف نے شین عین با الف نون شین تو مراد شرف عین تو مراد علوف با تو مراد پیر یعنی نیکی الف تو مراد الفت نون تو مراد نور جڑے نہیں بول دے چلو شب برات نو ایک باری بول لے ہو
اجے بھی نہیں سمجھے میں کی کہنا چاہنا. او چلیو بولیا کرو, دیوانیوں بولیا کرو. حضرات گرامی کی مطلب ہے جیڑا شعبان شریف دی عزت کرے گا شرف بھی پائے گا, علو بھی پائے گا, پھر یعنی نیکی دی توفیق بھی پائے گا, الفت خدا بھی پائے گا, نور ایمان بھی پائے گا. حضرات گرامی اللہ کریم جل شانہ نے اسی مہینے دے اندر شب برات رکھی. ایڈا برکتاں والا مہینہ تے ایڈی برکتاں والی رات. پھر اسی کیوں نہ ایک دوسرے نو کہیے خوشیاں مناؤ مومنو, آئی شب برات. خوشیاں مناؤ مومنو, آئی راتی پورا گھنٹہ گرمی دا موسم میں سفر بھی کیتا, سائیوال سٹی اچ خطاب کیتا, پورا گھنٹہ سرکار دی شان بیان کیتی. ہن تواڈے کول پورا گھنٹہ تقریر کرنی ہے. راتی پھر فیصلہ آباد نویں لاہور دے قریب ایک جگہ تے 1.5 گھنٹہ حضور دا میلاد پڑھنا ہے. اگے میں کچھ نہیں کہنا چاہندا, اپنا ویکھ لو تے میرا حال ویکھ لو. ہن جنے بولنا ہے ایمانداری نال بولنا ہے, بار بار میں نہیں کہنا رسن تو بغیر, ناراض ہون تو بغیر. جنے خوش ہو کے پڑھنا ہے میرے نال مل کے جھوم کے کہہ دے خوشیاں مناؤ مومنو, آئی شب برات. خوشیاں مناؤ, آئی شب برات. خوشیاں مناؤ مومنو, آئی خوشیاں مناؤ مومنو, آئی شب برات. خوشیاں مناؤ مومنو, آئی شب برات. رحمت خدا کی بن کر ہے چھائی شب برات. رحمت خدا کی بن کر ہے چھائی. کرتے رہے تلاوتی عبادتی تمام رات. کرتے رہے تلاوت عبادت تمام رات. خود مصطفیٰ نے ایسے منائی شب برات. خود مصطفیٰ نے ایسے منائی. آؤ حضرات گرامی توجہ تے پیار نال سننا دلاؤ کہ مصطفیٰ کریم نے کنج شب برات منائی ہے. حدیث پاک پڑھن لگا جامع الترمذی شریف کتاب الصیام کتاب الصوم دے اندر چیپٹر دا نام سننا مزیدار نام, باب ما جاء فی لیلۃ النصف من شعبان. امام ترمذی نے اس چیپٹر وچ او گلاں او حدیثاں اکٹھیاں کیتیاں جڑیاں شعبان دی 15ویں رات دی شان وچ وارد ہوئیاں نے. پتہ نہیں یار عقل دے انے نے یا اکھاں دے انے نے او لوگ جڑے ٹی وی دیاں اسکریناں تے بیٹھ کے جلسیاں وچ جمعے دے خطابات وچ منبر تے بیٹھ کے امت نو تڑپدے نال کہہ دیندے نے لو جی یہ 15ویں رات دی شب برات دی اے جاگن والی ریت لوکاں نے اپنے کولوں بنا لئی ہے. حالانکہ قرآن و سنت وچ حدیث دے اندر دا ثبوت نہیں ملدا. کملیا عقل دا علاج کرا جے ثبوت نہ ملدا ہوئے کہ امام ترمذی ورگا جنا اپنی کتاب حدیث اندر شب برات شان دا چیپٹر نہ بننے. حضرات گرامی او حدیث مبارکہ سماعت کرنا ذرا. ان عائشہ ام المؤمنین رضی اللہ تعالی عنہا قالت فقدت رسول اللہ صلی اللہ علیہ وسلم لیلتا فخرجت فاذا هو بالبقیع قال اکنت تخافین ان یحیف اللہ علیک ورسولہ قالت قلت یا رسول اللہ علیک الصلاة والسلام انی ظننت انک اتیت بعد نسائک. فقال النبی صلی اللہ علیہ وسلم ان اللہ ينزل لیلۃ النصف من شعبان الى سماء الدنیا فیغفر لاکثر من عدد شعر غنم قلب او کما قال علیہ السلام.
حضرات گرامی اما جی عائشہ طیبہ پاک فرماندیاں نے، حضرت عائشہ طاہرہ پاک فرماندیاں نے، ایک رات نبی کریم علیہ السلام میرے بیڑے دی میرے حجرے دی زینت و زین بنے، آقا نے او شب میرے ہاں گزارنی سی، کہندیاں نے ادھی رات نو میری اکھ کھلی، فقط رسول اللہ، میں سرکار دے بستر تو غائب پایا، میں پریشان ہو گئی، میں اٹھی حضور نو لبنا شروع کیتا۔ حضرات گرامی صحابہ کرام نو حضور دا لبنا مشکل نہیں سی، کیونکہ حضور جدھر نو جان دے سن، حضور دے وجود دی خوشبو دس دی سی، سونا ادھر نو گیا، حضور دے وجود دی خوشبو غمازی کر دے دی سی، آمدہ دا چند ادھروں دی گزر کے ادھر نو گیا ہے۔ عالی وقار حضرات تائیں تے بریلی والے بابا جی نے ارشاد فرمایا ہے، نہ گزرے جس راہ سے وہ سید والا ہو گئے، گزرے جس راہ سے وہ سید والا، ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں، جس راہ چل دیے ہیں کوچے بسا دیے ہیں، گزرے جس راہ سے وہ سید والا۔ ایڈی دوروں بندے آندے نے، ایک کمالیہ تو پیر محل تو، ایک بندہ میں نو کہندے جی میں تواڈے پیچھے جمعہ پڑھن چیچا وطنی تو ہر جمعے آونا ہوں۔ حضرات لوگاں دی محبت ہے، 28 چک چوں، شہزادہ گاؤں چوں، ادھروں ایس پور چوں میرے بزرگ آئے بیٹھے نے، حضرات دیگر سارے محلیاں چوں، کہ جی ایڈی دوروں آ کے بھی ایتھے چوم کے ویسے چپ کر کے بیٹھے رہنا ہے تو پھر فائدہ کوئی نہیں یار، مل کے نبی پاک علیہ السلام دی شان بیان کرو، اس شان مصطفیٰ دے بیان کرن دا صدقہ اللہ کرے اس شب برات سانو توبہ دی توفیق نصیب ہوئے، اللہ ساڑھے سارے گناہ بخش کے سانو پاک کر چھڑے، گزرے جس راہ سے وہ سید والا، کہ گزرے جس راہ سے وہ سید والا ہو گئے، گزرے جس راہ سے وہ سید والا ہو گئے، رہ گئی ساری زمین عنبر سارا ہو گئے، رہ گئی ساری زمین عنبر سارا۔ حضرات گرامی اما عائشہ کہندیاں نے، فخرجتو میں باہر نکلی، فَإِذَا هُوَ بِالْبَقِيعِ، میں سرکار نو ڈھونڈنا شروع کیتا، کہندیاں نے خوشبوئے وجود مصطفیٰ، میں سنگ دیاں چلی گئی، میں ویکھیا حضور جنت البقیع وچ کھلوتے ہوئے نے۔ حضرات ایک اور روایت وچ موجود ہے کہ بقیع دے اندر سرکار دے کھلون دا عالم ایسی، حضور نے اکھاں بند کیتیاں ہویاں سن، رو رہے سن تے دوویں ہاتھ انج کر کے فضا وچ بلند کیتے سن۔ حضرات گرامی پتہ چلیا قبرستان دی زیارت واسطے، قبور دی زیارت واسطے جانا سنت مصطفیٰ ہے، بالخصوص شب براعت وچ قبراں دی زیارت واسطے جانا، اے دی اصل اے ہوئی حدیث پاک نبیاں دے سردار کھلوتے ہوئے نے۔ اما عائشہ نو ویکھیا سرکار نے فرمایا، اکنتی تخافینا ان یحیف اللہ علیکی ورسولہ، اے عائشہ تو کی گمان کیتا اللہ تے او دا رسول تیرا حق کھا جان گے، اللہ تے او دا رسول تیرے تے ظلم کرن گے۔ قدم چوم کے اما عائشہ عرض پرداز ہویاں، سونیا نہیں، انی ظننتو انکا اتیت بعد نسائکا، حضور میں تے بس اینی گل سوچی سی، شاید تسی میرے حجرے وچوں نکل کے کسی اور بی بی دے حجرے نو زینت بخشن واسطے چلے گئے ہو۔ میرے نبی نے فرمایا عائشہ نہیں تو جان نہیں ہے کیڑی رات ہے، آقا کیڑی رات ہے، فرمایا شعبان دی 15ویں رات شب برات ہے۔
اے شب براعت آقا کی شانات کی عزتاں نے سرات دیاں جملہ سنیو ذرا نبیاں دے تاجور بولے فرمایا ان اللہ ینزل لیلۃ النصف من شعبان الی السماء الدنیا. یہ دو ترجمے کرنے نے ایک لغوی ترجمہ ایک مفہوم بیان کرنا ہے تے جلدی نال کوئی فیصلے تے نہ پہنچ جانا پہلے دو میں ترجمے سن لینا. سرکار فرماندے نے بے شک اللہ اپنی شان کبریائی دے مطابق اس رات اندر آسمان دنیا تے تشریف لے آندا ہے. مفہوم سننا درا مطلب کیے اللہ جان تو پاک آن تو پاک اٹھن تو پاک بیٹھن تو پاک رفت تو پاک آمد تو پاک اللہ آن جان تو پاک. پھر اس حدیث دا مطلب کیے یہ دا مطلب شب برات دیاں نوری ساعتاں اندر اللہ کریم اپنیاں ساریاں رحمتاں نو اکٹھا کر کے آسمانی دنیا تے بھیج دیندا ہے. آسمان دنیا تے بھیج دیندا ہے. سرکار فرماندے نے عائشہ پھر اللہ بخششاں تے مغفرتاں دے خزانے لٹان دا آغاز کردا ہے. فَيَغْفِرُ لِأَكْثَرَ مِنْ عَدَدِ شَعْرِ غَنَمِ کلب. عرب دا ایک قبیلہ ہے جدا نام ہے بنو کلب. بنو کلب دے سارے لوگ بھیڑ بکریاں پال دے سن تے انہاں دے قبیلے وچ بھیڑ بکریاں بہت سن تے انہاں دے قبیلے وچ پائیاں جان والیاں بھیڑاں تے بکریاں دے جسماں تے والاں دیاں بڑیاں چٹاں چڑیاں ہوندیاں سن. سرکار نے فرمایا عائشہ بنو کلب دیاں بھیڑاں بکریاں دے جسماں تے موجود والاں دی تعداد نالوں ود کے اللہ شب برات دیاں نوری ساعتاں اندر اپنے گناہگار بندیاں دی بخشش فرما چھڑدا ہے. بخشش فرما چھڑ جائے. پھر کیوں نہ جھوم کے کئی خوشیاں مناؤ مومنو آئی شب برات خوشیاں مناؤ. خوشیاں مناؤ مومنو آئی شب برات رحمت خدا کی بن کر ہے چھائی. رب قدیر بندوں سے کہتا ہے مانگ لو. رب قدیر بندوں سے کہتا ہے مانگ لو. ہم نے اسی لیے ہے بنائی شب برات. ہم نے اسی لیے ہے بنائی. حضرات گرامی آؤ توجہ تے پیار نل سننا دراؤ. اللہ کریم جل شانہ اپنے بندیاں دی کتنی بخشش فرماندا ہے کتنے لوگاں نو بخشدا ہے. ایتھے تے بنو کلب دیاں بکریاں دے بالاں دے برابر یا بالاں دے نالوں بہت ہی تعداد وچ سرکار نے ذکر کیتا. لیکن ایک اور حدیث مبارکہ سماعت کرنا سنن ابن ماجہ شریف وچ موجود ہے. میرے نبی دا فرمان سننا. معاذ بن جبل رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وسلم یطلع اللہ الى خلقہ فی لیلۃ النصف من شعبان فی لیلۃ النصف من شعبان فیغفر لجمیع خلقہ الا لمشرک او مشاہن او کما قال علیہ السلام. حضرت حضرت معاذ بن جبل رضی اللہ عنہ تو مروی سرکار نے ارشاد فرمایا یطلع اللہ الی خلقہ. اللہ کریم جل شانہ اپنی شان دے مطابق شب برات دیاں نوری ساعتاں وچ اپنی مخلوق ول توجہ رحمت فرماندا ہے تے اللہ تعالی اپنی مخلوق نو بخش دیندا ہے. فرمایا فیغفر لجمیع خلقہ. اللہ اپنی ساری مخلوق نو بخش دیندا ہے الا
مشرک او مشاہن، لیکن مشرک نو نہیں بخشدا، مشاہن کینہ پرور نو نہیں بخشدا۔ لیکن حضرات اتھے جڑے لفظ نے وضاحت کر رہے نے کہ انہاں بندیاں نو اللہ اودوں تک نہیں بخشدا جدوں تک توبہ نہ کر لیں۔ توبہ کر لوے تے مشرک بھی بخشیا جاندا ہے، توبہ کر لوے تے کینہ پرور بھی بخشیا جاندا ہے۔ حضرات گرامی، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس رات دیاں عزتاں تے شاناں ایک اور مقام تے اور لفظاں دے نال بیان کیتیاں۔ اے جڑی حدیث پاک پڑھ کے سنان لگا وا، یہ حدیث پاک بھی امام ابن ماجہ علیہ الرحمہ نے اپنی السنن وچ نقل فرمائی ہے۔ حدیث سنن تو پہلا ایک باری ڈٹ کے کہہ دیو سبحان اللہ۔ حضرات گرامی، میرے آقا دا فرمان ذی شان سماعت کرنا ان علی ابن ابی طالب کرم اللہ وجہہ قال قال النبی صلی اللہ علیہ وسلم اذا کانت لیلۃ النصف من شعبان فقوموا لیلہا وصوموا نہارہا فإن اللہ ينزل فیہا لغروب الشمس الى سماء الدنیا فیقول جل جلالہ الا من مستغفر فاغفر له الا من مسترزق فارزقه الا مبتلا فاعافيه الا كذا حتى يطلع الفجر او كما قال عليه السلام۔ علی شیر خدا مشکل کشا روایت کر دینے، نبیوں دے سردار میں ارشاد فرمایا امتیو اذا کانت لیلۃ النصف من شعبان، جدو شعبان دی سینٹر والی رات، نصف والی رات یعنی 15ویں رات شب برات آ جاوے، قوموا لیلہا، اس پوری رات وچ قیام کریا کرو۔ کئی بندے کہتے ہیں مولویاں نے گلاں کولوں بنا لیاں، حالانکہ شب بیداری دا کوئی تصور نہیں۔ ہن میں پوچھنا چاہنا مولوی صاحب امت نو گمراہ نہ کرو، اے دسو ستیاں پیاں بھی قیام ہو سکدا ہے؟ گل دی سمجھ نہیں آئی دوستانو۔ میں عرض کیتا ہے کوئی بندہ ستا ہوئے تے قیام کر سکدا ہے؟ لیٹ کے سوندے ہو نا، لیٹ کے سوندے ہو نا، کھلوتیاں کھلوتیاں قیام کوئی بندہ سو سکدا ہے؟ بحالت قیام کوئی بندہ سو سکدا ہے؟ لگدا ہے جڑے بول دے نہیں یہ کھلو کے سوندے ہو، اور ڈٹ کے بولیا کرو یار۔ سوئی دا کس طرح ہے؟ لمے پہ کے کس طرح؟ لیٹ کے سوئی جائے، کس طرح سوئی جائے؟ حضرات گرامی، لیکن اس قیام تو مراد بھی اللہ دی عبادت ہے۔ لوگ کہندے نے انہاں نے کولوں گلاں بنا لیاں، نانا میرے دوست ویکھ میرے نبی نے ارشاد فرمایا قوموا لیلہا، جدوں شعبان المعظم دی 15ویں رات آ جاوے پھر سویا نہ کرو، اللہ دی بارگاہ وچ عبادت دے تحفے پیش کریا کرو۔ فرمایا وصوموا نہارہا، جدوں اس رات دا دن چڑھے پھر روزہ رکھ لیا کرو، اس رات وچ جاگیا کرو، اس دن دا روزہ رکھیا کرو۔ آقا وجہ کی یہ فرمایا ان اللہ ینزل فیہا لغروب الشمس الی سماء الدنیا، بے شک اللہ تعالی اپنی شان کبریائی، اپنی شان جلالت و عزت جس طرح او دے لائق شان اپنی شان عزت و عظمت دے مطابق آسمان دنیا تے غروب آفتاب تو ہی تشریف لے آوندا ہے، یعنی اودیاں رحمتاں غروب آفتاب تو ہی اس رات وچ آسمان اول تے ڈیرے ڈال دیندیاں نے۔ سرکار فرماندے نے تے اللہ دی رحمت اعلان کر کے کہندی ہے اے لوگو الا من مستغفر فاغفر لہ، خبردار ہے کوئی اج دی رات بخشش منگن والا اسی انہوں بخش دیویے۔ حضرات پھر انج کماتے غلط نہیں ہوئے گا، سارا سال گناہگار اللہ دی بخشش تے مغفرت نو لب دینے، شب برات دیا نوری ساعتاں اندر بخشش گناہگاراں نو لب دی، بخشش تے مغفرت اللہ دی رحمت گناہگارانو تلاش کر دی پھر دیئے۔ دوسرا اعلان ہوندے الا من مسترزقن فارزقہ، خبردار میرے بندیو ہے کوئی تواڈے وچوں جڑا تنگی دامان دا رونا روے، جڑا تنگی رزق دا شکوہ لے کے آوے، اسی وعدہ کرنے ہاں اسی تواڈی دعا قبول کر کے تواڈے تے رزق دے دروازے کھول دیواں گے۔ الا مبتلل فاعافیہ، ہے کوئی تیاں دا ستایا ہویا، ہے کوئی پتراں دا ستایا ہویا، ہے کوئی بے اولاد، ہے کوئی
پریشانیاں دا ماریا ہویا ہے کوئی وقت دا لتاریا ہویا ہے کوئی زمانے دی نرنگی دا شکار ہے کوئی دنیا داراں دے ظلم دا شکار ساڈی بارگاہ وچ آ کے سر سجدے وچ رکھ دے وے سر سجدے وچ رکھنا او دا کم ہے بخششاں تے رحمتاں دے بوا کھول دینا ساڈا کم ہے اللہ قضا پھر اسی طرح اے اعلان ہوندے رہندے نے اللہ فرماندا ہے آ بھی منگ لو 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 میرا ایمان کہندا ہے ایک اعلان اے بھی ہوندا ہوے گا بندے تواڈے وچوں کوئی ایسا بھی ساڈا بندہ ہے جڑا ساڈے کولوں سانوں منگ لوے سرکار فرماندے نے حتی یطلو الفجر پھر اسی طرح اے اعلانات دا سلسلہ جاری رہندا ہے براءت والی شب رفتہ رفتہ گزردی رہندی ہے حتی کہ طلوع فجر دا ویلا ہو جاندا ہے تے اے سلسلہ بند ہو جاندا ہے عالی وقار حضرات ادن الملدی جلدی ایک روایت حضور غوث اعظم سرکار رحمت اللہ تعالی علیہ نے غنیہ وچ نقل کیتی ہے توجہ تے پیار نال سننا ذرا شب برات آئینا شعبان المعظم دی 15ویں رات آئینا تے نبی پاک علیہ السلام نے رات جاگ کے گزاری جدو رات دا چوتھا حصہ باقی رہ گیا جبریل حضور دی خدمت اقدس وچ حاضر ہو گیا عرض کیتا آقا ذرا نگاہ نبوت آسمان ول اٹھاؤ نا سرکار میں نگاہ نبوت اٹھائی توبہ ٹیک سنگ والیو یہ نگاہ کوئی عام نگاہ نہیں یہ وہ نگاہ عنایت ابو بکر تے پوے صدیق اکبر بنا دے وے عمر تے پوے فاروق اعظم بنا دے وے عثمان تے پوے ذوالنورین تے غنی بنا دے وے علی تے پوے اسد اللہ الغالب بنا دے وے یہ نگاہ جڑی قطرے نو باہر کر دئیے پتھر نو گوہر کر دئیے تے زر نو ابو زر کر دئیے حبشی نو رش کے قبر کر یہ نگاہ کہ جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا جس طرف اٹھ گئی دم میں جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا اس نگاہ عنایت پہ لاکھوں سلام اور بول دے سارے بول دے مصطفیٰ شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام بولو مصطفیٰ شمع بز میں ہدایت حضرات گرامی میرے نبی کریم علیہ السلام نو جبریل نے عرض کیتا سونے اندرہ نگاہ محبت اٹھاؤ نا نبی پاک علیہ السلام فرماندے نے جدو میں نگاہ اٹھے نو اٹھائی اٹھے جنتاں کھلیاں نظر آئیاں اٹھے جنتاں کھلیاں نظر آئیاں ہن کوئی بندہ ایتھے اعتراض کر گیا ہے وہ گنیاں کیڑی کتاب ہے تواڈے بریلویاں وچ اختلاف پایا جاندا ہے کہ شیخ عبد القادر جیلانی غوث پاک دی کتاب ہے وے کہ نہیں ایک مولوی کہندا ہے وے ایک مولوی کہندا ہے نہیں اس کتاب دا کی اعتبار ہے لیکن اینوں نہیں مندا بخاری نو تے سارے ہی مندے نے نا بول دے حضرات ایتھے معترض اعتراض کردا ہے حضور مدینے دی زمین تے کھلو کے اٹھے جنتاں کھلیاں کیویں ویکھ سکدے نے اے غنیاں دی روایت ہے لیکن میں بخاری شریف وچوں حدیث پڑھا صحابہ کرام کہندے نے ایک واری حضور دے ظاہری مبارک زمانے اندر سورج گرہن لگ گیا سرکار نے غلاماں نو اکٹھیاں کیتا خسوف دی نماز پڑھی صحابہ کہندے نے اسی ویکھیا دوران نماز نبی پاک علیہ السلام نے اچانک انج کر کے فضا وچ ہاتھ بلند کیتا ہاتھ نال کوئی چیز پھڑی پھر چھڈی پھر ایک قدم پیچھے کر لیا میں تانوں پوچھنا چاہنا قاری عمر دراز گولڈ صاحب نماز پڑھاندے ہون
پیچھے 20 30 40 50 بندے کھلوتے ہو حضرات قاری صاحب ہاتھ چکن پھر اپنا ہاتھ تھلے کرن ایک قدم پیچھے لے آن تو انہوں پتہ لگ جائے گا کہ قاری صاحب نے یہ کام کیتا ہے نہیں لگنا پتہ کیوں تسی اپنی نماز وچ منہمک ہوندے ہو امام وال نہیں ویکھدے سجدے والی جگہ تے نگاہاں ہوندیاں نے قاری صاحب دا اے عمل تانوں پتہ لگ سکدا نہیں پر صحابہ کرام نو حضور دا اے عمل پتہ لگ گیا پھر مینوں کہن دے صحابہ اللہ دی عبادت بھی کردے سن محمد دی زیارت صحابہ نلے اللہ دی عبادت کردے سن نلے مصطفیٰ دے وجود دی زیارت کردے سن صحابہ دیاں نگاہاں جسم مصطفیٰ دا طواف کردیاں رہندیاں سن دوران نماز بھی حضور تے حضور ول متوجہ رہندے سن اوے تیری نماز ہوے گی جڑی خیال آن نال ٹوٹ جاندی ہے ساڈی تے پوری اودوں ہوندی ہے جدوں حضور نو سوچ لئیے علی وقار حضرات جدوں نماز پڑھ لئی صحابہ ہاتھ بن کے کہندے دے آقا اسی ایک عجیب منظر ماجرا ویکھیا ہے سونیاں تسی فضا وچ ہاتھ بلند کیتا کوئی چیز پکڑی پھر چھڈی پھر ایک قدم پیچھے ہو گئے حضور وجہ کی یہ جملہ سنی ٹھنڈے دماغ نال فرمایا انی اريد الجنہ صحابہ مینوں جنت دکھائی دتی مینوں جنت دکھائی دتی سی جنت کتھے وے توبہ والیو جنت ستاں آسماناں تو اُتے وے اوے نبی پاک نماز مدینے دے جنگل وچ پہ پڑھ دینے اوے جڑا نبی مدینے دی دھرتی تے کھلو کے ستاں آسماناں تو پار جنتاں دے دروازے ویکھ لیندا ہے گنبد خضرا وچ لیٹ کے اپنے غریب امتیاں دے حال بھی ویکھ لیندا حضرات گرامی نبیان دے سردار فرماندے نے مینوں جنت دکھائی دتی فتناولت منہا انقودا میں جنت دے بہشت دے باغات وچوں ایک سرسبز و شاداب پودے دیاں فضائے بہشت وچ لہلہان تے لہران والیاں شاخاں وچوں ایک شاخ پکڑی شاخ تے ایک پھلن لگیا ہویا خوشہ پکڑیا سرکار فرماندے نے میں اس خوشے نو ہاتھ پایا لو اخذتو لعقلت منہ بقیت الدنیا اگر میں خوشہ توڑ کے زمین تے لے آندا قیامت تک تسی کھاندے رہندے مکنا نہیں سے حضرات گرامی جڑا نبی مدینے دی زمین تے کھلو کے ہاتھ چکے جنت دے بوٹیاں تک پہنچ جاوے بعید نہیں او سونا ساڈی کمر تے ساڈی کانڈ تے اپنے غلاماں دے سر تے دستے شفقت گنبد خضرا وچ لیٹیاں رکھ دے وے الغرض یار گل دور نکل جائے گی نبیان دے سردار فرماندے نے میں نگاہ نبوت اٹھائی تے جنت دے 8 دروازے کھلے نظر آئے سرکار فرماندے نے جنت دے پہلے دروازے تے ایک فرشتہ کھلوتا ہے اعلان کردا ہے شب برات وچ جاگن والیو انہاں بندیاں نو مبارک ہووے جنہاں نے اج دی رات رکوع کردیاں گزاریے سرکار فرماندے نے پھر دوسرے دروازہ بہشت وال میں نگاہ دوڑائی ایک فرشتہ ندا کردہ سنائی تے دکھائی دیتا وہ کہندہ ہے اج دی رات مبارک ہوئے انہاں لوکانو جنہوں نے اج دی رات سو کے نہیں بلکہ سجدے وچ گزاری ہے تیسرے دروازہ بہشت تے ایک فرشتہ نظر آیا جڑا اے ندا پیا کردہ ہے اج دی رات انہاں لوکانو مبارک ہوئے جنہوں نے دعاواں منگدیاں گزار دیتی ہے چوتھے دروازہ بہشت تھے ایک فرشتہ کھلوتا ہے کہندہ ہے جدی رات مبارک ہوئے انہاں لوگانو جنہاں نے بستر چھڑ کے ساری رات اللہ دا ذکر کر دیا گزار دیتی ہے انشاءاللہ وعدہ کرنے ہیں اسی بھی شب برات پوری رات سوواں گے نہیں اللہ دا ذکر کر دیا گزار آگے سارے کہہ دیو انشاءاللہ پکا دلوں کہہ دیو انشاءاللہ علی وقار حضرات سرکار فرماندے نے میں 5ویں دروازہ بہشت وال ویکھیا ایک فرشتہ ندا پیا کردا ہے اج دی رات مبارک ہوے انہاں لوگاں جنہاں نے نڈر تے بے باک ہو کے جنہاں نے گندے کماں وچ بریاں عادتاں وچ رات نہیں گزاری بلکہ اللہ دے خوف نال تھر تھر کمبدیا ہویا رات گزار دتی ہے
چھویں آسمان چھویں دروازے بہشت تے ایک فرشتہ کھلوتا اعلان پیا کردا ہے اج دی رات مبارک ہوے اللہ دے انہاں بندیاں نوں جڑے ایمان والے نے کلے رکوع کرن والے سجدہ کرن والے قیام کرن والے تسبیح کرن والیاں نوں مبارک نہیں بلکہ ہر ایمان والے نوں مبارک سرکار فرماندے نے 7ویں دروازہ بہشت تے ایک فرشتہ ندا پیا کردا سی کہ اج دی رات لوگو آ جاؤ اللہ کولوں منگ لو جو منگنا ہے دتا جائے گا سرکار فرماندے نے میں 8ویں دروازہ بہشت وال نظر ماری ایک نوری فرشتہ کھلوتا ہے تے مسکرا کے کہندا ہے لوگو آ جاؤ اج اپنے اپنے گناہ لے کے اپنے قصور لے کے اپنی غلطیاں لے کے آؤ گے واپس لے کے نہیں جاؤ گے حضرات گرامی اسی وعدہ کرنے ہیں کہ یہ رات انشاءاللہ العزیز سو کے نہیں رو کے گزارا اسی یہ پوری رات سو کے نہیں بلکہ بولیا کرو یار سو کے نہیں بلکہ رو کے گزاراں گے اللہ کو اپنے گناہاں دی معافی منگاں گے اور حضرات اس رات وچ کیتا ہویا تھوڑا جیا عمل بھی انشاءاللہ بہتا ثابت ہوئے گا اور ایک گل یاد رکھنا کہ سرکار غوث پاک نے لکھیا ہے کہ جس طرح انسانہ دیاں آدم دی اولاد دیاں دو عیداں ہوندیاں نے نا عید الفطر تے عید الاضحیٰ اسی طرح فرشتیاں دیاں بھی دو عیداں ہوندیاں نے ایک شب قدر ایک شب براعت تے عید خوشی نال منائی دیئے تساں بے شک حلوہ بناؤ سونی روٹی پکاؤ اپنے گھر وچ بھی چنگی روٹی پکا کے کھانا اگر حق حلال دے پیسیاں دی ہوئے تے بھی عبادت جے اپنے دھیاں پتراں نوں اچھا کھانا کھلانا یہ بھی عبادت جے تسی بناؤ اچھے پکوان بے شک کھاؤ کھانے ایصال ثواب کرو اور چنگیاں چیزاں بنا کے کھاؤ اسی منع نہیں کردے مولوی لوگ نہ ہی ساڈے آقا نے نہ ہی ساڈے رب نے منع کیتا ہے لیکن حضرات اس رات وچ خوشی منان دا مطلب اے نہیں کہ صرف حلوے پکائے جان یا خدا نہ خواستہ فضول خرچیاں کیتیاں جان اور آتش بازی کیتی جائے حضرات اس رات وچ خوشی منان دا مطلب اے وے غسل کر کے خوشبو لگا کے اللہ دے دربار وچ پیش ہویا جائے اور ساری رات اللہ دا قرآن پڑھیا جائے حضور دیاں نعتاں سنیاں بھی جان سنائیاں بھی جان ایس رات جڑی رات آ رہی ہے نا اگلی رات تو اس تو اگلی رات انشاءاللہ شب برات اسی سارے اللہ تعالیٰ دے دربار عقیدتاں عجز تے انکساری دے تحفے پیش کرانگے اللہ دیاں حمداں بھی بیان کرانگے حضور دیاں نعتاں بھی سنانگے تے سنامانگے حضرات گرامی توجہ تے پیار نال سننا درا اس رات دے اندر اسا کی کرنے اللہ نو راضی کرنے اس رات دے اندر تھوڑا جیا کیتا ہویا عمل بھی بہتا بن جاوے گا میں گل کولونی پیا کردہ نزہت المجالسی و منتخب النفائس کتاب کا نام علامہ عبد الرحمن شافعی صفوری رحمت اللہ تعالیٰ علیہ دی عربک بک ہے یہ اندر موجود ہے ایک دہاڑے حضرت عیسیٰ روح اللہ آپ تشریف لے کے جا رہے سن ایک جگہ تے آپ پہنچے ویکھیا ایک پتھر نظر آیا سفید رنگ دا بڑا سونا پتھر آپ وہ دی بناوٹ نو ویکھ کے مسکرائے تے کہندے نے سبحان اللہ حضرات اللہ دی سونی چیز نو او دی تخلیق نو ویکھ کے او دی شان ویکھ کے تے سن کے کی کہی جائے سبحان اللہ حضرت عیسیٰ علیہ السلام نے بھی آکھیا سبحان اللہ اللہ نے فرمایا عیسیٰ اس پتھر نو ویکھ کے خوش ہوئے ہیں ہاں مالکہ بہت پیارا رنگ بڑا سونا بناوٹ بڑی سونی بہت سونا لگا ہے منو فرمایا پیارے عیسیٰ پھر اگر تینوں اسی اس تو بھی سونی چیز دکھائیے پھر اور خوش ہوئے گا ہاں مولا فرمایا انج کر پھر اپنے ہاتھی چ پھڑیا ہویا عصا اس پتھر تے مار جناب حضرت عیسیٰ روح اللہ نے اپنے ہاتھی چ پھڑیا ہویا ڈنڈا اس پتھر تے ماریا پتھر دو ٹکڑے ہو گیا
ਇਹ ਕਿਸੇ ਪੱਥਰ ਨੂੰ ਤੁਸੀਂ ਵੀ ਡੰਡਾ ਮਾਰ ਕੇ 2 ਟੋਟੇ ਕਰ ਸਕਦੇ ਹੋ। ਇਹ ਜਿਹੜੇ ਨਹੀਂ ਬੋਲਦੇ ਸ਼ਾਇਦ ਕਰ ਲੈਂਦੇ ਹੋਣ, ਕਰ ਸਕਦੇ ਹੋ। ਹੱਥ ਜੋੜ ਦਈਏ ਫਿਰ ਬੋਲ ਪਾਓਗੇ। ਡੰਡਾ ਮਾਰ ਕੇ ਪੱਥਰ 2 ਟੋਟੇ ਹੋ ਸਕਦਾ ਹੈ, ਪਰ حضرت عیسیٰ علیہ السلام نے کیتا ہے نا، پتہ چلیا اللہ والیاں دیاں ڈنڈیاں وچ اللہ نے طاقت رکھی ہے۔ آپ نے ڈنڈا ماریا تے پتھر 2 ٹکڑیاں تے مشتمل ہو گیا۔ حضرات جدوں حضرت جناب عیسیٰ روح اللہ دے ہاتھ وچ پھڑیا ہویا ڈنڈا لگا، پتھر 2 ٹکڑے وچوں ایک بابا جی نکل کے کھلو گئے۔ حضرات وچوں ایک بابا جی نکل کے کھلو گئے۔ صدقے جاواں یار اس رب تو جڑا پتھراں وچ بھی رزق دیندا ہے مخلوق نو۔ اسی واسطے میں لکھی ہے جس ہاتھ نے بنایا آدم نے، اس ہاتھ دے بنان تو میں صدقے سیدھا راہ دکھاوے جڑا ساریاں نو او دے راہ وکھان تو میں صدقے او دے راہ وکھان تو میں صدقے تے بھکھیاں سون نہیں دیندا جدا فضل میں لو بھکھیاں سون نہیں دیندا، بھکھیاں سون نہیں دیندا۔ تیرے وزیر مشیر بھکھیاں مار دینے لوکاں نو، پر او سونا احکم الحاکمین، او کائنات دا بادشاہ، او دا وعدہ ہی رزق دیندا۔ او 7 سمندراں دی تہہ وچ چلے جاؤ نے تیرے حصے دا رزق تینوں پھر بھی دے دینا ہے۔ بھکھیاں سون نہیں دیندا جدا فضل میں او دے رزق پہنچان تو میں او دے رج کے کھوان تو میں صدقے او دے رج کے کھوان تو میں صدقے جڑا پال دائے پتھر وچ کیڑیاں نو او دے رزق پہنچان تو میں صدقے۔ ہائے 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 کیویں او دا شکر ادا کران گے۔ بابا جی نکل کے کھلو گئے، ہاتھ وچ انگور دی بیل دا ایک ٹکڑا ایک خوش انگوراں دا پھڑیا ہویا ہے تے بابا جی کھائی جاندے نے تے اللہ دا ذکر کری جاندے نے۔ تے حضرت عیسیٰ علیہ السلام نے پوچھا بابا جی اس پتھر وچ رہندے ہو؟ جی کدوں دے؟ آخے پیارے روح اللہ 400 سال دے قریب عرصہ ہو گیا ہے، 400 سال ہو گئے نے اسے پتھر ہی رہنا۔ تے بابا جی ویسے کہ وہ قادر مطلق ہے، وہ کچھ بھی نہ کھان نو دے پھر بھی وہ زندہ رکھ سکتا ہے، یہ وہ دا ہی نظام ہے۔ لیکن کسے وسیلے دے سبب تے بندہ زندہ رہندا ہے، تو اڈا کی وسیلہ ہے؟ تے بابا جی مسکرا کے کہندے نے ایک کھجوراں دی ایک ول ہے، انگوراں دی ایک ول ہے پتھر دے اندر، ایدے تے روز تازہ تے پکے میٹھے انگور لگدے نے، میں توڑنا وا کھانا وا جدا کھانا وا او دے گیت گانا وا۔ عالی وقار حضرات جناب حضرت سیدنا عیسیٰ روح اللہ نے جدوں یہ گل سنی تے مسکرا پئے، ہاتھ بن کے اللہ دی بارگاہ عرض کرن لگے مولا بڑا بے نیاز تے بڑا بے پرواہ ہے مولا، 400 سال انہوں زندگی دیتی ہو، ہر شب ہر دن دا تیری عبادت وچ گزردا ہے مولا، اے دے تے کرم دیاں بارشاں تے نوازشاں کیتیاں نے مولا، میرے خیال وچ تو ایہو جی توفیق اور کسے نوں نہیں دتی جائے گی مولا، پھر ایدا ثواب بھی بڑا ثواب ہوے گا، تو ایہو جیا ثواب بھی شاید دنیا وچ کسے ہور نوں نہ دتا ہوے گا۔ اوے رحمت خدا دے دریا وچ کرم دی ایک چھل آئی، فرمایا روح اللہ گل اے نہیں گل اے وے، اگرچہ سانو اس بابے دی عبادت تے بھی بڑا پیار آیا ہے، پر آخری زمانے اندر تیرے تو 6.5 صدیاں بعد
بعد اسی اپنے حبیب محمد نو دنیا تے بھیجاں گے میرے حبیب مصطفی کریم آمینہ دلال دے گناہگار امتی شعبان المعظم دی 15ویں رات شب برات دیاں نوری کھڑیاں وچ مسجداں وچ آن گے 2 رکعت نماز نفل پڑھن گے مینوں میری عزت دی قسم ہے میرے محبوب نبی دے گناہگار امتی دے پڑے ہوئے 2 نفل مینوں اس بابے دی 400 سالہ عبادت تو ود کے پیارے ہون گے نالے پیارے پیارے عیسیٰ اسی اپنے محبوب دے گناہگار امتی نو شب برات دیاں نوری کھڑیاں وچ ادا کیتے ہوئے 2 نفلاں دے بدلے اس بابے دی 400 سال دی عبادت دا ثواب دے دیواں حضرات آخری گل کر کے اجازت لمانگا شب برات دیاں نوری ساعتاں وچ سارے اکٹھے ہوئے انشاءاللہ مزین اللہ دیاں تعریفاں کرانگے عبادتاں کرانگے سرکار دیاں سناماں تے نعتاں سنانگے تے سنامانگے صلاۃ التسبیح بھی پڑھانگے اور حضرات گرامی پھر اللہ دے ذکر وچ مگن ہو کے ساری رات گزارانگے توجہ نال آخری گل سننا درا غوث اعظم نے بھی نقل کیتا ہے علامہ اسماعیل حقی نے بھی روح البیان شریف دے اندر نقل کیتا ہے نبی پاک علیہ السلام دا دیوانہ حضرت حسن بصری رحمت اللہ تعالی علیہ فرماندے نے میں حضور دے 30 صحابہ کولوں ایک گل سنیے صحابہ کہندے نے اسی سرکار کولوں سنیا کہ جیڑا بندہ شب براءت وچ 100 رکعتاں نماز نفل پڑھے ہر رکعت اندر 10 مرتبہ سورۃ الاخلاص پڑھے یعنی 1000 مرتبہ 100 رکعتاں دے اندر سورۃ الاخلاص دی تلاوت کرے سرکار فرماندے نے من صلی ہذہ الصلاۃ فی ہذہ اللیلہ جیڑا بندہ اس نوری رات دے اندر اس سونی عزت والی نماز ادا کرے میں ضمانت دینا نظر اللہ الیہ 70 نظرہ اللہ کریم میرے اس امتی والے 70 مرتبہ نگاہ محبت نل ویکھے گا 70 مرتبہ پیار دی نگاہ نل ویکھے گا تے ایک نظر کرے گا تے 70 حاجتاں پوریاں کر دے گا تے سب تو چھوٹی حاجت اے پوری کرے گا کہ میرے امتی نو سر دیاں والا تو لگ کے پیراں دے ناخناں تیک گناہاں تو پاک کر چھڈے گا